امی جی، ایہہ مچھی دا تے پانی دا نا اک بڑا گہرا رشتہ آ۔ ہاں جی۔ مچھی کہندی آ کہ پانی جیہڑا آ نا میرے واسطے زندگی آ۔ ہاں جی۔ پانی دے وچ مچھی ہوندی آ نا امی جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کہندی آ کہ جیہڑا پانی آ نا، ایہہ میری زندگی آ۔ ہاں جی۔ ایہہ میری زندگی بچاندا آ۔ ہاں جی۔ ایہہ میرا ساتھی آ۔ ہاں جی۔ ایہہ مینوں مرن نہیں دے گا۔ ہاں جی۔ لیکن امی جی، مچھی تے نا اک وقت آندا، ہاں جی۔ اک مچھیرا آندا، ہاں جی۔ اک شکاری آندا، ہاں۔ اوہ پانی دے وچ نا جال سٹدا اے۔ ہاں جی۔ جال سٹدا تے مچھی تے پانی دونیں جال دے وچ آ جاندے آ۔ اچھا جی۔ اوہ جدوں جال تانہہ نوں کھچدا نا، ہاں جی۔ جداں جداں جال اوہ تانہہ نوں کھچدا جاندا آ، ہاں جی۔ مچھی وچ ہی رہندی آ، ہاں۔ لیکن جال دے وچوں پانی تھوڑا تھوڑا کر کر کے نکل جاندا سارا ہی۔ ہاں جی۔ مچھی رہ جاندی امی جی کلی، ہاں جی۔ تڑفدی آ۔ ہاں جی۔ اوہی مثال امی اک بندے دی آ۔ ہاں جی۔ اسیں کئیاں تے نا بڑا مان کریدا اے۔ ہاں جی۔ بڑا اسیں کہیدا کہ اوہ ساڈا یار آ، ساڈا بھرا آ، ساڈا دوست آ، ہاں جی۔ بڑی ساڈی قدر کردا اے، اوہ تے مینوں کچھ ہون ہی نہیں دے گا۔ ہاں جی، ہاں جی۔ میرے تے کوئی ماڑا ٹائم آئے گا نا، ہاں۔ میرا فلانا دوست تے میرے پچھے جان دے دے گا۔ جان دے۔ اوہ مینوں کچھ نہیں ہون دے گا۔ ہاں جی۔ لیکن امی جی، گل اوہی مچھی تے پانی والی آ۔ ہاں جی، ہاں جی۔ جدوں جس بندے تے وقت آندا نا امی جی، ہاں جی، ہاں جی۔ جیہڑے پکے گوڑھے یار ہوندے آ نا، ہاں جی، ہاں۔ اوہ پانی طرح تھوڑا کر کر کے آپ جال دے وچوں باہر ہو جاندے آ۔ ہاں جی۔ اوہ جیہڑی مچھی آ نا، ہاں جی، اوہ بندہ آ۔ بندہ۔ جیہڑا اوہناں تے غرور کردا، ہاں جی۔ جیہڑا اوہناں پچھے لڑدا وی آ، ہاں جی۔ جیہڑا لوکاں نوں کہندا، "اوئے میرا یار آ، ایہنوں کوئی کچھ نہ کہوے، ہاں، ہاں۔ ایہہ تاں میری زندگی آ۔" ہاں جی۔ اوہی جیہنوں کہندے نا ایہہ ساڈی زندگی آ، ہاں جی۔ اوہی جال دے وچوں باہر نکل جاندا۔ تے جیہڑا بندہ کہندا نا کہ میرے یاراں نوں کوئی کچھ نہ کہوے، ہاں جی۔ ایہہ تاں میری زندگی آ، اوہ کلا رہ جاندا۔ کلا رہ۔ اوہ تڑفدا آ، ہاں جی۔ اوہ شکاری دے جال دے وچ آ جاندا آ۔ آ جاندا۔ گل ایہہ آ کہ کدی وی نا کسے تے اینیاں امیداں نہ لاؤ، ہاں۔ کہ آہ میرا تے بہت پکا یار آ، ایہہ تے میری زندگی آ، ہاں جی۔ ایہہ تے مینوں کچھ نہیں ہون دے گا۔ ہاں جی۔ جدوں وقت آندا نا، ہاں جی۔ بڑے بڑے پکے یار، ہاں۔ جیہڑے مرن دیاں قسماں کھاندے آ، ہاں جی، ہاں جی۔ جیہڑے کہندے آ کہ اسیں تینوں کچھ ہون نہیں دیواں گے، ہاں جی۔ جنہاں دی خاطر تسیں ہر بندے نال لڑ پیندے ہو، ہاں جی، ہاں جی۔ جنہاں دی خاطر تسیں اپنی فیملی نوں نہیں دیکھدے، اپنے گھردیاں نوں نہیں دیکھدے، ہاں جی۔ اپنے اتے آن والا وقت نہیں دیکھدے، ہاں جی۔ کہ ساڈے اتے کی وقت آ جائے گا۔ ہاں جی، ہاں جی۔ اپنے یاراں پچھے، اوہی یار جیہڑے آ نا، ہاں جی۔ جداں جال دے وچوں پانی نکل کے سائیڈ تے ہو جاندا نا، ہاں جی، ہاں جی۔ اپنے پانی دے نال رل جاندا، ہاں جی، ہاں جی۔ اوہی تہاڈے یار، ہاں۔ اوس جال جداں پانی نکلدا، ایداں ہی اوہ باقیاں دے نال مل جاندے، تہانوں بھل جاندے آ۔ بھل جاندے۔ اوہ باقیاں مچھیاں دے نال رل جاندے آ۔ ہاں جی۔ تے اوہ مچھی جیہڑی اوہ ہوندی آ، اوہ تڑفدی رہندی آ۔ ہاں جی۔ اوہ جیہڑا بندہ ہوندا نا، اوہ تڑفدا رہندا، اوہو میرا یار، ایہنے تے میری زندگی بچانی سی۔ ہاں جی۔ پتہ بعد چ لگدا جدوں تسیں شکاریاں دے ہتھ آ جاندے ہو۔ ہاں جی۔ اس واسطے کسے تے اینی امید نہ لاؤ، ہاں جی۔ کہ آہ ساڈی زندگی بچائے گا۔ بچائے۔ تہانوں عزت، دولت، شہرت میرے سوہنے رب نے دینی آ۔ ہاں جی۔ تے میرے رب نے جدوں تہانوں بچانا تے تہاڈا کوئی وال ونگا نہیں کر سکدا۔ ہاں جی۔ اس واسطے کسے تے امید رکھن دی بجائے نا اپنے سوہنے رب تے رکھو۔ واہ۔ اور اللہ پاک تہانوں اینی کو ترقی، اینی کو کامیابی دے گا، کوئی دنیا دا بندہ تہانوں تھلے لا ہی نہیں سکدا۔ انشاءاللہ تعالیٰ۔ ایہہ میرے سوہنے رب نے بانہہ پھڑی تے۔ ہاں جی۔ تے باقی ساڈی ویڈیو اچھی لگی ہے تے اس طرح دیاں ویڈیو دیکھن واسطے سانوں فالو، کمنٹ اور شیئر ضرور کریا کرو تاکہ ویڈیو ساڈیاں دوسریاں تک پہنچ جان۔ تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔